ہن جناب والا خواجہ شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ سونی دستار مبارک بنی ہوئی ہے، سونی پگ بنی ہوئی ہے، آپ بیٹھے ہوئے نے، ایک ہزار مرید ہے سجے پاسے بیٹھا ہے، ایک ہزار ہے جناب کھبے پاسے پگاں بنیاں، مرید بیٹھے ہوئے نے، خلفاء بیٹھے ہوئے نے، ہن جناب والا یو حاضرین دے چلدا آ رہا ہے، مسجد وچ چلدا آ رہا ہے، وہی جتیاں جنہاں نال گویا بھی لگیا ہویا ہے، پتہ کوئی نہیں مسجد دے آداب کی نے، چلدا آ رہا ہے، تیسرے انسان دکایا تے ادھروں ہی دو چار بندے دا سٹ پہ اس پاسے بھی اٹھے نہ پٹھان، انہاں باواں ٹکڑیاں شروع کر دتیاں، انہاں کہنو دسیے تے صحیح مسجد وچ آوی دا کہندے سبحان اللہ، مسجد وچ آوی دا کہندے دسیے تے صحیح، جس ویلے دو چار 10 بندے بھی ادھروں اٹھے باواں ٹک دے تو 10 بھی ادھروں اٹھے تے ایسی حاضری تے پریشان ہو گیا، انہیں آکھا لگتا ہے میرے کو کوئی نہ غلطی ہو گئی ہے، کوئی کام غلط ہو گیا ہے، تے جناب نے مارن واسطے دور پہ نہیں جڑے، ڈر گیا، تربک گیا، ترٹ گیا، تے نال ہی نہ وہ دل وچ خیال کیا ہے او تے آکھدا سی میرے پیر بڑے ہی لجپال نے، او انہاں دا مرید تے آکھدا سی بڑے لجپال نے میرے پیر، پر ایتھے تے کام الٹا ہو چلا ہے، جڑے مارن لگے مینوں، جس ویلے او دے دل وچ گل آئی نا تے بلی ہوندا ہی او ہے جڑا گل پہچان لوے، سبحان اللہ، جڑا بوجھ لوے جنوں پتہ لگ جائے، جنوں پتہ ہی نہ لگے او کہڑا ولی ہے جی، اس گلے فرمایا علماء دی محفل وچ بہو تے زبان سنبھال کے بہو، جس ویلے اللہ والے دی محفل وچ بہو دل وی تے دماغ بھی سنبھال کے بہو، سبحان اللہ، اور تواڈے دلاں دے بھی جاسوس ہوندے نے، جس ویلے انہیں گل سوچیا نا وہ آندا سی میرے پیر بڑے لجپال نے، اے تے جڑے مارن لگے نے، جس ویلے نے سوچیا سنا تے نال ہی خواجہ شاہ سلیمان توسوی پیر پٹھان لجپال نے شفقت فرمایا اوئے مریدو رک جاؤ، سبحان اللہ، اوئے پیچھے ہو جاؤ، پیچھے ہو جاؤ، جس ویلے سارے نے حکم دیتا پیچھے ہو جاؤ، ان کی دی مجال سے اگے جائے، ایک مرید اگے نہ صوفی صاحب دے نال اگے گیا، انہاں کہ حضرت جی جتیاں لاؤ ہاں تے میں باہر رکھا ہاں، اے مسجد میں جتیاں لے کے نہیں آوی تے وہ جتیاں پڑیاں تے باہر رکھایا، ہن نہ جناب والا وہ حاضری اگے آ رہا ہے، اے جنا ڈردا تربکدا آیا تے آ کے نا آکھدا کی آکھنا تے کچھ ہور سی نا، آکھنا دے سی نا مینوں تہاڈا مرید ملیا ہے، نالے تانوں سلام آکھدا سی، نالے آکھدا سی مینوں مرید کر لو، تے آکھدا کی ہے حضور مینوں تہاڈے پیر ملے، ہائے مینوں تہاڈے پیر ملے نے، نالے تانوں سلام آکھدے سن، نالے آکھدے سن مینوں پیر کر، سبحان اللہ، نالے آکھدے سن مینوں پیر کر، وی صاحب کی آکھدے سن مینوں پیر کر چھڑو، آپ کا جناب والا جب میں تو عرض کرنا پیر پاویں جتنا مرضی بڑا ہو جائے نا اپنے پیر تو تے بڑا نہیں نہ ہوتا، انہیں جدوں ہی اپنے پیر دا نام سننا انہیں فدا ہو جانا، انہیں وجہ میں چاہ جانا میرے پیر دی گل کر لے، خواجہ شاہ سلیمان توسوی رحمت اللہ گل جانتے سن بھی آکھنا انہیں کچھ ہور سی دی آکھنا کچھ ہورے پیا، لیکن مزہ اس گل میں لے رہے ہیں وجہ میں آپ آگے فرمایا یار میرے پیر دی پھر گل سنا، سبحان اللہ، میرے پیر نے آکھیا کی انہیں آکھا جناب مینوں تہاڈے پیر ملے، آئے سبحان اللہ، سائیں مینوں تہاڈے پیر ملے نے، نالے تانوں سلام آکھدے سن، نالے آندے سن مینوں پیر کر، سبحان اللہ، پیر پٹھان دی اکھاں وچ ایڈے ایڈے موٹے موٹے اتھرو ڈگے، مسجد وچ آ کے فرمایا اوئے ایک باری اوئے حاضری ہے ایک باری پھر کر، سبحان اللہ، کی آکھیا نے تینوں نے آکھیا مینوں تہاڈے پیر ملے، سائیں مینوں تہاڈے پیر ملے نے، نالے تانوں سلام آکھدے سن، نالے آکھدے سن مینوں پیر کر چھڑو، یار صاحب نسبت سارے احباب بیٹھے ہو، میں تانوں کسے نوں آکھاں مینوں تہاڈے پیر ملے نے، مینوں تہاڈے خواجہ صاحب ملے نے، تے نالے تانوں سلام دے سن پہ تے وجد میں جاؤ گے کہ نہیں آؤ، سبحان اللہ، تے میں آپ پیر دی پہ گل نہیں پہ کردا، خواجہ شاہ سلیمان توسوی سامنے بیٹھے ہوئے نے تو بھی آکھدے نے او دستے سی پیراں کی آکھیا، انہیں آکھیا جناب مینوں تہاڈے پیر ملے نے، نالے تانوں سلام آکھدے سن، نالے آکھدے سن مینوں پیر کر، سبحان اللہ،
خواجہ صاحب وجد وچ نے تے بار بار آکھی جا رہے اوئے پھر ایک بڑی گل سنا اوئے حاضریہ پھر سنا تے حاضری رو کے اندر جناب حضور جلدی کریا میرے کو ٹائم کوئی نہیں میں پتر نو کھلا کے آیا بکریاں کول تے خواجہ صاحب ادھر وجد وچ نے روئی جا رہے نے تے آکھی جا رہے اوئے ایک بڑی پھر گل سنا سبحان اللہ وہ حضور مینوں تواڈے پیر ملے سائیں مینوں تواڈے پیر ملے نالے تانوں سلام آکھدے سن نالے آکھدے سن مینوں پیر کر چھڑو اے جڑی میری گفتگو ہے کسے جناب بھابی واسطے نہیں کسے غیر مقلد واسطے نہیں اسی چاہتے نہیں انہاں نوں گل کوئی سنائیے اے تے گل انہاں واسطے جدا کوئی سائیں پیچھے ہے سبحان اللہ جدا کوئی سائیں پیچھے ہے تے جدا سائیں خصم کوئی نہیں ادھر ساڈی گل ہی کوئی نہیں جناب اودے واسطے گل ہے جدا کوئی سائیں موجود ہے جناب یا کوئی گولڈا شریف مرید ہوے گا یا کوئی بڑیلا شریف مرید ہوے گا یا کوئی جمیر شریف مرید ہوے گا یا کسی نہ کسی سید دے ہاتھاں وچ ہاتھ دیتا ہوے گا یا نیاریاں شریف مرید ہوے گا یا کسی آستانے تے مرید ہوے گا اودا کوئی نہ کوئی سائیں تے ہے نا سبحان اللہ سائیں دے پیچھے موجود ہے نا تے اس بندے واسطے میری گل ہے اونے آکھیا سائیں مینوں تواڈے پیر ملے سبحان اللہ نالے تانوں سلام کہندے سن نالے آکھدے سن مینوں پیر کر چھڑو خواجہ صاحب نے نہ فرمایا اوئے پترا اسی کیڑا پیری کینوں لین جانی ہے سبحان اللہ اوئے اسی پیری کیڑا کینوں لین جانی ہے جا اندروں او پگ لے گیا جیڑی پگ مینوں خواجہ نور محمد مہالوی نے بنائی سی سبحان اللہ انہاں نوں فخر جہاں آبادی نے بنائی سی انہاں نوں اگے خواجہ نظام الدین محبوب الہی نے پاک بنائی سی لے گیا خواجہ نظام الدین محبوب الہی نوں بابا فرید نے بنائی سی بابا فرید نوں خواجہ قدر صاحب نے بنائی سی خواجہ قدر نوں خواجہ معین الدین چشتی اجمیری نے بنائی اس طرح چلدیاں حضرت امام حسن بصری پھر مولا علی نوں کملی والے نے خود پاک بنائی سی فرمایا پترا پاک لے گیا نا پاک لے آندی گئی تے لیا کے نہ فرمایا اوئے آجڑیا قریب سبحان اللہ آجڑیا قریب اگے لوکاں نوں اسی مرید ہی کرنے اج تینوں ڈائریکٹ ہی پیر کر دے سبحان اللہ اگے لوکاں نوں اسی مرید ہی کرنے پر آج تینوں اج ڈائریکٹ ہی پیر کر دیں اے اللہ والے جڑے ہوندے نے ایک نظر دے اندر بیڑا پار کر دیندے نے ایک نظر دے اندر جناب والا بیڑا پار کر دیندے نے کسی نے آکھیا سی نگاہ ولی میں وہ تاثیر دیکھی سبحان اللہ بدلتی ہزاروں کی تقدیر دیکھی سبحان اللہ ایک نگاہ ہی باندے نے ایک نگاہ دے نال بیڑا پار سبحان اللہ ایک نگاہ دے نال کرم ہو جاندا ہے